بسم اللہ الرحمن الرحیم وعاشروہن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا۔ احباب گرامی قدر، ہر قسم دی حمد و ثنا، بزرگی، بڑائی، یکتائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اور ہر قسم دی وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات پاک واسطے جو کل کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے۔ درود و سلام آقا دو جہاں، پیغمبر آخر الزمان جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے۔ احباب گرامی قدر، ماہ شعبان اس دے بعد اللہ دی رحمتاں والا مہینہ ماہ رمضان نے اللہ ساری زندگی دے اندر سانو نصیب فرما کے وہ دی قدر کرن دی بھی توفیق عطا فرمائے۔ وقت کیونکہ بہت تھوڑا ہے، میں بلا تمہید اور بلا تقریب اپنی بات کا آغاز کرنا۔ ارادت یہ سی کہ 15ویں شعبان دے حوالے نال کچھ گفتگو کراں، لیکن بہت ساریاں باتاں جڑیاں وقت دا تقاضا نے، وقت دی ضرورت نے، اور بعض باتاں دی طرف دوست احباب بھی توجہ دلاندے رہندے نے کہ اے موضوع بھی بیان کریا جے، یہ بھی معاشرے اندر لوڑ ہے، یہ بھی ضرورت ہے۔ یقیناً بہت سارے موضوعات، بہت سارے عنوانات پینڈنگ تے پے نے، انشاءاللہ اللہ توفیق جس طرح عطا کی تھی اللہ دی توفیق نال انشاءاللہ وہ بھی اپنے اپنے وقت تے بیان ہوں گے۔ بھائی مختصر گل یہ کہ 15ویں شعبان عام دنوں دی طرح عام دن ہے، یہ دی رات عام راتاں دی طرح رات ہے۔ مختصر گل، الگ تو یہ دی کوئی فضیلت نہیں کسی بھی صحیح حدیث تو، جتنیاں بھی اس دے متعلق روایات ملدیاں نے اس صحت دے مقام نہیں پہنچدیاں۔ جو کچھ بنایا گیا ہے، بہت ساریاں باتاں اس حوالے دے نال اپنے کولوں بنا کے دین دا نام دے کے شامل کیتیاں گئی ہیں۔ جس موضوع میں اللہ دی توفیق دے نال اج دے گزارشات دے اندر پیش خدمت کرنا چاہنا، وہ ہے میاں بیوی دے حقوق۔ گھریلو زندگی دے نال ادا تعلق ہے اس موضوع دا، کیونکہ انہاں دنوں دے اندر عموماً شادیاں بہت زیادہ ہو رہی نے اور ہوئیاں نے، اور روزیاں تو پہلا بہت زیادہ شادیاں دا زور ہے۔ یقیناً نوجوان جنہاں نویں شادی ہوئی ہے یا شادی ہون والی ہے وہ بھی تشریف لے آئے ہوں گے، انہوں دے والدین بھی آئے ہوں گے، ساڈیاں ماواں بھیناں دے اندروں بھی ایسیاں ساڈیاں بھیناں تشریف فرما ہون گیاں جنہاں دی شادی نویں ہوئی ہے یا ہون والی ہے، انہوں دے والدین بھی تشریف فرما ہوں گے۔ چند باتاں بھی اس حوالے دے نال جو بہت زیادہ ضروری نے اللہ دی توفیق دے نال وہ پیش خدمت کر کے انشاءاللہ جماعت کھڑی کران گے۔ موضوع بڑا لمبا ہے، بڑا طویل ہے، بہت ساریاں باتاں اس حوالے نال کیتیاں جا سکدیاں نے، لیکن اس حوالے دے نال چند گزارشات اللہ دی توفیق دے نال میں رکھاں گا۔ وہ یہ نے کہ بھائی دو چیزاں بہت زیادہ ضروری نے۔ پہلی سب تو بنیادی بات ذرا توجہ فرمانا، وہ یہ کہ نکاح تو پہلا اصول ہے کہ جانچو، پڑتالو، پرکھ کرو، جیاں نو ویکھو
انہوں کے متعلق معلومات لو. جدوں انتخاب ہو جائے، چناؤ کر لو، نکاح ہو جائے، شادی ہو جائے، تو پھر ایکو گل دے اتنے ایکو کام تے اپنی نظر نو مرکوز کر دیو کہ ہن نباہ کرنا ہے. ہل سمجھ آ رہی ہے نا؟ پہلا ویکھو تے بعد دے اندر جس ویلے نکاح ہو جائے پھر نباہ کرو. ساڈے معاشرے دے اندر ایک بہت بڑی خامی ہے کہ پہلا نظراں ساڈیاں ساریاں دیاں الا ماشاء اللہ ساریاں دیاں نظراں خوبیاں ول ہوندیاں نے. جی منڈا خوبصورت بڑا ہے، منڈے دی تعلیم بڑی ہے، منڈے دا کاروبار اپنا ہے، گڈی کول ہے، منڈے دا مکان اپنا ہے، سارا کچھ بننے ہے. جس ویلے شادی ہو جاتی ہے نال ہی کی ہوندا ہے، اجے مہینہ ڈیڑھ ہی لگتا ہے، تے بد زبان بڑا ہے، انہوں تے چھوٹے بڑے دی تمیز ہی کوئی نہیں، ساری بیٹی نے اچھا سلوک نہیں کرتا. مختصر کہ پہلا نظراں ساڈیاں ہوندیاں نے خوبیاں وال. جس ویلے نکاح ہو جاتا ہے نظراں اسی ویلے الٹ ہو جاتی ہیں، ساڈیاں نظراں خوبیاں دی بجائے خامیاں لبن لگ پہ، جی وجہ دے نال بنیادی طور تے بیڑا غرق ہوندا ہے سارے معاملے دا، تے جتوں خرابیاں دی جڑ بنتی ہے تے خرابیاں شروع ہوندیاں نے. میرے پیارے بھائیو پہلا ویکھو، پہلا باہروں پوچھو، گلی محلے چوں پڑتال کرو یہ بہن کھلون کس طرح دا ہے، کس طرح دے دوستوں کو بہن کھلو نے. جدو دین نو تسی مقدم رکھو گے نا، رب دی قسم اللہ تہاڈی کدے بھی کنڈ نہیں لگن دے گا. میں ممبر تے کھڑا اللہ دی عزت نو گواہ بنا کے آنا کہ جدو تسی دین نو بنیاد رکھو گے نا، رب تمہیں ذلالت تو رب تمہیں بچائے گا. اور بہت سارے رشتے ایسے نے بعد اندر جڑے ماڑے سن لڑکے اللہ نے بعد کاروبار بھی دے دیتا، گڈیاں بھی دے دیتیاں، کوٹھیاں بھی دے دیتیاں، سارا کچھ رب نے دے دیتا. تے بعد میں جڑے اس گل تو رشتہ نہیں سن دین دے کہ لڑکا کاروبار اپنا کوئی نہیں، مکان اپنا کوئی نہیں، کرائے دا مکان ہے، دین ہے سی لیکن دین نو مقدم نہیں رکھیا، دنیا ویکھیے. تے بعد اندر اللہ نے جس ویلے سارا کچھ دے دیتا نا، تے بیٹی دی شادی لامے کر چکے سن، بعد وچ انہاں آکھیا کاش اسی دھی دی ایتھے شادی کر دیندے، نکاح کر دیندے، رشتہ دے دیندے. قصہ مختصر کے پہلا جانچو پڑتالو، جدو نکاح ہو جائے ادو ساریاں دیا ساریاں کمیاں کوتاہیاں چھڈ کے بس نباہ کرن دے اوتے اپنا پکا پروگرام بناؤ. اس حوالے دے نال حضرت ابو عثمان نیشا پوری رحمت اللہ علیہ بہت بڑے دین دے اندر عالم دین گزرے نے اور امام گزرے نے، محدثین دی سب دے اندر انہاں دا شمار کیتا جاتا ہے. انہاں نے نا انہاں دے کولوں کسے سوال کیتا کہ امام صاحب ہر بندے نو اپنے اپنے کسی اچھے عمل دے اوتے مان ہوندا ہے، اگر تہانوں رب قیامت والے دن پوچھے کہ تہاڈے کول نیکی کیڑی ہے تو تہانوں اپنی کیڑی نیکی دے مان ہے کہ اللہ مینوں اس نیکی دے بدلے جنت عطا کر دے گا. فرماندے نے بھی نیکیاں تے ہور بھی ہیں لیکن ایک نیکی میرے ذہن وچ ایسی ہے کہ وہ مینوں بہت زیادہ امید ہے کہ اللہ مینوں وہ نیکی میری ویکھ کے نہ تے مینوں ضرور رحمت دی نظر ویکھ کے تے میرے واسطے جنت الاٹ کر دے گا. پوچھن والے پوچھے جو نیکی کیڑی ہے؟ آپ فرماندے نے کہ میری جدو شادی ہوئی نا بہت زیادہ غریب گھرانے دے اندر میری شادی ہوئی تے او دا باپ بھی محتاج قسم دا آدمی سی اس لڑکی دا. فرماندے نے جس ویلے نکاح ہو گیا، شادی ہو گئی، میں اپنی دلہن کول گیا، دیکھیا انہوں. فرماندے نے رأیتھا اوراء اوجاء مشبہتن، فرماندے نے بد صورت، رنگ دی کالی، نین نقش موٹے موٹے. فرماندے نے وہ عورت 15 سال میرے نکاح اندر رہی ہے. کنے سال؟ 15 سال میرے نکاح اندر رہی ہے. فرماندے نے ایک دن بھی انہوں میں نہ رنگ دا تانا دیتا ہے، نہ میں انہوں قد دا تانا دیتا ہے، نہ میں انہوں او دے نین نقشاں دا تانا دیتا ہے. فرماندے نے 15 سال وہ زندہ رہی ہے، میرے نکاح اندر رہی ہے، میرے لئے بڑا اچھا سلوک کر دی، بہت سلیقہ شعار سی، لیکن یہ دے باوجود رنگ دی ایڈی اچھی نہیں سی، کوئی شکل ایڈی خوبصورت نہیں سی. فرماندے نے ہاں فرما بردار ضرور سی. میں اللہ دی رضا دی خاطر نبی پاک دی حدیث نو اپنی نظر وچ رکھ کے کہ اللہ پاک نے
کلمے دے نام تے اس عورت نو میرے واسطے حلال کیتا ہے. فرماندے نے میں اس حدیث نو مد نظر رکھ کے 15 سال وہ گزار دیتے اللہ دی رضا دی خاطر. مینوں امید ہے کہ اللہ میری یہ نیکی ضرور قبول کر کے نظر رحمت فرما کے میرے نام جنت الاٹ کر دے گا. میرے پیارے بھائیو جی رب نے جو تواڈے نصیب چ لکھ دیتا ہے نا آندے نا وقت سے پہلے نہیں مقدر سے زیادہ نہیں. عموماً جملہ یہ بولیا جاتا ہے گڈیاں بساں دے مگر بھی لکھیا ہوتا ہے بھئی جو نوجوانہ تیرے نصیب وچ رب نے لکھیا ہے نا بعد وچ اس چیز دے اتے زور دینا اور یہ گل دل وچ کڑنا کہ یار میرا مقدر جو میرے نصیب وچ سی جو میں چاہتا سا وہ مینوں نہیں لبا. میری بہن اگر اللہ نے تیرے نصیب اندر جو لکھ دیتا ہے جو تینوں مل گیا بس آمین کر. رب دی رضا تے راضی رہ. شکر الحمدللہ اللہ جو تو لکھیا ہے جو تو میرے مقدر وچ لکھیا ہے اللہ یہ دے اندر ہی میرے واسطے خیر رکھ دے. رب دی رضا تے بھی راضی ہو جا. اللہ نے جو تیرے نصیب چ لکھ دیتا ہے بس آمین. اللہ تیرا شکر ہے. جڑے رب دی رضا تے راضی رہ کے ہر ویلے اللہ دی ذات نو مقدم رکھ دے نا اللہ تعالیٰ دنیا بھی بہتر کر دیندے نے آخرت بھی بہتر کر دیندے نے. آئیے اس حوالے دے نال 5-4 باتاں انشاءاللہ وقت دی قلت دے پیش نظر جنیاں کو بیان ہوئی انشاءاللہ بیان کر کے بات کو ختم کر کے نماز کھڑی کریں گے. حضرت ابو درداء سب کہتے رضی اللہ تعالیٰ اگر انہوں امام الزاہدین کیا جائے نا سرتاج العابدین کیا جائے تو بات بعید نہیں. زہد اور تقوی دے اندر بڑا اونچا نام پایا انہوں نے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ نبی پاک دے صحابی نے بڑے جلیل القدر. انہوں دی بیگم دے کولو کسی نے سوال کیتا فرماندے نے جی ام درداء بیان تے کرو حضرت ابو درداء دی گھریلو زندگی کس طرح دی سی. انہوں دی بیوی بیان کر دیے کہ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ وَقَانَ يَجْلِسُ فِي بَيْتِهِ وَيَتَفَكَّرُ فِي آلَاءِ اللَّهِ. فرما دیا نے کہ اکثر وقت گھر وچ گزارتے سن تے اللہ دی نشانیاں دے اوتے بڑی زیادہ نعمتاں دے اوتے غور و فکر کرتے سن. نوجوان اپنا اکثر وقت اپنے گھر اندر گزار چوکا اندر چرسدے اندر ہر ویلے پھردیاں ٹردیاں رہنا ہر ویلے انہاں کما پیچھے پیا رہنا یہ بھی کوئی عقل مندی نہیں. آئیے قرآن پاک دے اندر اللہ پاک نے کی فرمایا ہے ذرا غور فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد محبت دے نال درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے. رب دا قرآن کی اعلان کر رہا سنو کر جاگ دے باسیو میں میاں بیوی دے حقوق بیان کراں تے زندگی دے اندر خوشیاں کیویں آ سکدیاں نے میاں بیوی آپس دے اندر خوش اسلوبی دے نال زندگی کیویں بسر کر سکدے نے. قرآن نے بھی نشاندہی کیتی اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی درس دیتا اپنی احادیث دے اندر. آئیے غور فرمانا رب دا قرآن کی اعلان کر رہا ہے فرمایا وعاشروہن بالمعروف فإن کرہتموہن فعسى أن تکرہوا شیئا ویجعل اللہ فیہ خیرا کثیرا. رب دا قرآن اعلان کر رہا ہے اپنی بیویاں دے نال اچھے طریقے دے نال زندگی بسر کرو. اگر تسی انہاں دی کسی خوبی نو نا پسند کردے ہو فعسى ان تکرہوا شیئا ویجعل اللہ فیہ خیرا کثیرا. اس دی خامی دے اوتے صبر کرو گے ہو سکتا ہے اللہ دے اندر بہت زیادہ خیر کثیر تانوں عطا کر دے. اور نبی پاک علیہ السلام نے فرمایا لا یفرق مؤمن مؤمنۃ ان کرہ منها خلقا رضی منها آخر. صحیح مسلم دی حدیث ہے نبی پاک نے فرمایا کوئی بھی مومن بندہ اپنی کسی مومنہ عورت دے نال دل وچ بغض نہ رکھے. ہو سکتا ہے وہ کسی عادت نو اگر نہ پسند کردا ہے تے کوئی اللہ نے اس عورت دے اندر خوبی بھی رکھی ہوئے گی جنوں پسند کردا ہے. اللہ
اللہ دے پاک پیغمبر نے عورتوں دے معاملے دے اندر نصیحت فرمائی ہے. نبی پاک فرماندے نے فاتقوا اللہ فی النساء فانکم اخذتموہن بامانۃ اللہ. اللہ دے نبی فرماندے نے بھی اللہ دیاں امانتاں نے تہاڈیاں بیویاں تہاڈے کول, اللہ پاک دے نام نال تسی انہاں نو اپنے تے حلال کیتا تے رب دے نام دے اوتے اور کلمے دے نام دے اوتے تساں انہاں نو حاصل کیتا تے اللہ کولوں ڈردے رہو بیویاں دے معاملات دے اندر. اے اللہ دے بندو ذرا غور فرمانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا گیا ما حق زوجتی احدنا علی. اللہ دے نبی جی ساڈیاں بیویاں جو ساڈے تے حق کیدا ہے, ساڈیاں بیویاں دے ادھروں ساڈے اوتے کنے حقوق نے. نبی پاک علیہ السلام نے فرمایا جدو تو خود کھاویں بیوی نو بھی کھلا, جدو خود کپڑا لے کے پہنے بیوی نو بھی لے کے پہنا. یہ ساریاں باتاں نبی پاک نے مینوں تانوں تلقین فرمائی ہے, میری تہاڈی نبی پاک نے نشاندہی کیتی ہے کہ اینا گلاں دی وجہ نال گھر دے اندر خرابی پہ سکتی ہے, انہاں وجہ دے نال معاملات الجھ سکدے نے. انہاں جو 5 جڑیاں وڈیاں باتاں نے نا, اگر انہاں 5 چیزاں دے اوتے بندہ خیال کر لے, انہاں 5 حقوقاں نو زندگی دے اندر شامل کر لے, انشاءاللہ خرابی نہیں آئے گی. سب تو پہلی بات جو وقت دی قلت دے پیش نظر میں بیان کرنا چاہنا کہ اپنی بیوی نو کدے بھی کوئی بندہ غربت دا تانا دینا جائز, اپنی بیوی نو غربت دا تانا دینا جائز اور غربت دا تانا نہ دے. اللہ پاک نے جو تیرے نصیب دے اندر لکھ دیتا ہے, جے بیوی ماڑے گھر دی آئی ہے, غریب گھر دی آئی ہے تے اکھاں پہلا کھول کے ویکھنیاں سنی, اودوں کیا تیری نظر بند سی, پہلا ویکھنا سی ایک میرے ماڑے گھر دی ہے, غریب گھرانے نال ادا تعلق ہے, ہن ویاہ کے گھر لے آندا ہے, لیا کے تے اینوں کدی قد دے تانے, کدی رنگ دے تانے, کدی جہیز دے تانے. اللہ دے بندے جیڑا بندہ اپنی بیوی نو غربت دے تانے دیندا ہے, سنیے ذرا توجہ فرمانا, جیڑا بندہ اپنی بیگم نو غربت دے تانے دیندا ہے, گل گل تے قد دے تانے, رنگ دے تانے, گل گل تے جہیز دے تانے دیندا ہے, ایسا بندہ کائنات دا بھی بہت بڑا مجرم ہے. ایسا بندہ کل قیامت رب دے دربار دے اندر مجرم دی صف دے اندر شامل کیتا جائے گا, کیونکہ اللہ پاک نے ایک غربت دے ماڑا اپنے کول نظام رکھیا ہے. رب جے چاہے کسے نو تونگر کر دے, رب جے چاہے کسے نو غریب کر دے, اے دے اندر کسے دا کوئی بھی اختیار. جی آج کوئی ککھاں تو ہول ہے تے کل لکھاں دے اندر کھیڈن والا رب بنا دیندا ہے. جے ککھ لکھاں اندر کھیڈدا ہے, رب گلی دے ککھاں تو ہولا کرن دے بھی قادر ہے. رب پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا, اللہ فرماندے نے اولم یعلموا ان اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر ان فی ذلک لآیات لقوم یؤمنون. رب فرماندے نے اللہ ہی جنوں چاہندا ہے تونگر کردا ہے, رب ہی چاہندا ہے جی رزق دے اندر چاہندا ہے کمی کر دیندا ہے. اللہ پاک دیاں نشانیاں نے انہاں کماں دے اندر عقل والیاں واسطے, ایمان والیاں واسطے رب دے میں نشانی رکھی ہے. عورت نو جہیز دے تانے دینا, عورت نو زندگی دے اندر او دے قد دے تانے دینا, غربت دے تانے دینا, اے دے نال زندگی دے اندر بدمزگی بنتی ہے. اس دے اندر زندگی دے اندر بدمزگی بن کے معاملات خراب ہو کے نوبت طلاق تک جا پہنچتی ہے, جبکہ رب دا قرآن کی اعلان کر رہے ہیں. فرمایا وعاشروہن بالمعروف فإن کرہتموہن فعسى ان تکرہوا شیئا ویجعل اللہ فیہ خیرا کثیرا. پہلی بات مکمل کر چکا کہ اپنی بیوی نو زوجیت دے اندر آن دے بعد, نکاح ہو جان دے بعد غربت دا تانا دینا, بولو غربت دا تانا دینا, رنگ دا تانا دینا, قد دا تانا دینا, یہ سارے معاملات بھی پہلا ویکھن والے نے. رنگ ویکھ پہلا ویکھ, قد ویکھ پہلا ویکھ, غربت ویکھ پہلا ویکھ. نکاح کے لے آندا ہے, گھر اونوں دلہن بنا کے لے آندا ہے. ہن اودیاں ساریاں خامیاں چھوڑ دے, اودیاں خوبیاں تے نظر رکھ. پہلا اودیاں خوبیاں اسی تلاش کرنے ہیں, پہلا وینے بچی اندر خوبیاں کنیاں نے, بعدا وینے بچی اندر خوبیاں کنیاں نے. نکاح ہو جاندا ہے, گھر لے آنے دلہن بنا کے, اودی ایک ایک چھوٹی چھوٹی نقطے نقطے جنی
نہیں، وہ دی چھوٹی چھوٹی غلطی نو پکڑ کے پہاڑ بنا کے انہوں قد دے تانے، رنگ دے تانے، غربت دے تانے دے کے اس بیچاری جوندی جی نو زندہ درگور کرن دے مترا دے وے۔ اگر جے اے چاہنا ہے کہ تیری بیٹی کسی دے گھر اندر جا کے سکھی رہے، تو جدی ویاہ کے لے آندی آخر وہ بھی کسی دی بیٹی ہے، اے جے تو چاہنا ہے کہ اللہ تیری بیٹی نو کسی دے گھر اندر سکون دے، نکاح کریں تے سکھ نال زندگی بسر کرے، جڑی ویاہ کے لے آندی ہے وہ بھی کسی دی دھی ہے، کسی دی بہن ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وعاشروہن بالمعروف فإن کرہتموہن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا۔ پہلی بات مکمل کے غربت دے تانے نہیں دینے، اور دوسری بات توجہ فرمانا، اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے رب نے قرآن نازل فرمایا، فرمایا اچھے طریقے نال بیوی اندر زندگی بسر کرو۔ اگر کوئی او دے اندر عادت بری تانوں لگ دی ہے، ممکن کہ اللہ او دے اندر خیر کثیر تانوں عطا کر دے۔ اور دوسری بات، اولاد نہ ہون دے کدے بھی بیگم نو تانے دینے۔ شادی نو 5 سال ہو گئے، 10 سال ہو گئے، 20 سال، 15 سال، 20 سال گزر گئے نے، اگر اللہ نے اولاد نہیں دیتی، جے اولاد اونوں رب نے نہیں دیتی، او دے اختیار وچ نہیں، جے تیرے اختیار وچ نہیں تے او دے بھی بیچاری دے اختیار وچ۔ یہ خزانے رب کول نے، رب جنوں چاہے اولاد دے دے، رب جے چاہے تے نبیاں نوں بھی اولاد نہ دے دے، رب جے چاہے تے بیٹا عطا کرے، رب جے چاہے تے بیٹی عطا کرے۔ رب دی قسم ساڈے معاشرے دے اندر اے بہت زیادہ فرعونیت والے جملے دے ساڈے معاشرے دے اندر بولے جاندے۔ اگر تیرے بیٹا پیدا نہ ہویا تے تینوں طلاق ہے، اگر 5 سال شادی نو ہو گئے نے، 10 سال ہو گئے نے، تیرے کول اولاد نہیں ہوندی، تینوں طلاق ہے۔ طلاق دیاں دھمکیاں دتیاں جاندیاں نے۔ ساڈے معاشرے دے اندر بیٹی پیدا ہو جائے تے دھمکیاں۔ اب پچھلے دن تساں نہیں اخبارات تے پڑھیا میاں والی دا واقعہ، بدبخت باپ نے 5-7 دن دی بیٹی نو 5 فائر کر کے معصوم بچی نو صفحہ ہستی تو مٹا دیتا ہے۔ کل قیامت خود دسے گی کہ قیامت کیوں ضروری سی، وہ تو ادوں پتہ لگے گا نا۔ کس قدر درندگی یار دیکھو تسی کہ میں پتر چاہتا سا، دھی کیوں پیدا ہوئی ہے؟ پر بدبختہ جے بیٹا لینا تیرے اختیار وچ نہیں، تیرے بس وچ نہیں، اس بیچاری دے بس وچ کی ہے؟ جیڑا بندہ اج بھی اپنی بیوی نو بیٹا نہ ہون دے مینے ماردا ہے، تانے ماردا ہے، رب دی قسم جاہلاں والی قبائلی زندگی اج بھی بسر کر رہا ہے پاکستان دے اندر۔ نہ نے قرآن نو سمجھیا، نہ نبی پاک دے فرمان نو سمجھیا، نہ انہوں نبی پاک دی آمد دی کوئی کسے قسم دا فائدہ اج تک ہویا ہے۔ یار یہ غلطی ہو جاہلیت والے کر دے سن، دھیاں نو آر سمجھ دے تے زندہ درگور کر دے، جاہلاں دے سر کو سنگ ہوندے نے۔ بیٹی کیوں پیدا ہوئی؟ کدے بھی اولاد دا تانا نہیں دینا۔ جے رب اولاد نہیں دے رہا تے سمجھو دے اندر بھی اس قدرت والے دی کوئی نہ کوئی حکمت ہے۔ بعض بابیاں نو، بعض خواتین نو رب دی قسمیں سنے ہیں، اولاد نے تنگ کیتا ہے، بیٹے نے وڈیاں ہو کے بریاں کماں دے اندر، بریاں محفل اندر بہ کے والدین نو بے عزت کروایا ہے، تے بعد اندر وہی والدین جڑے رو رو کے اولاد مانگتے ہیں۔ تساں بھی سنیا ہوئے گا کہ رب علم سانو نہ ہی دیندا تے وہی بہتر سی، کیوں یہ جملہ سنیا کہ نہیں والدین دے منہ؟ یار جے رب نہیں نہ دے رہا سمجھو رب دی حکمت ہے، صبر کر، رب دے بدلے بھی تیرے اجر کھوٹا نہیں کرے گا۔ پہلے نمبر تے سب تو پہلی بنیادی بات، زندگی نو بد مزگی تو اگر بچانا چاہتے ہو، زندگی دے اندر اگر بہار لے ہونا چاہتے ہو، اگر گھر دے چار دیواری نو امن دا گہوارہ بنانا چاہتے ہو، اگر گھر دی چار دیواری دے اندر جنت دی پہلی قسط حاصل کرنا چاہتے ہو، سب تو پہلا گل اے وے کہ بیوی نو کدے بھی غربت دے تانے نہیں دینے۔ دوسرے نمبر دے اوتے بیوی نو اولاد نہ ہون دے مینے نہیں دینے، تانے نہیں دینے۔ اگر اللہ نے بیٹی دی
دیتی ہے تے آمین کرنا ہے, رب نے جے پتر دیتا ہے تے آمین کرنا ہے, کیونکہ سارے خزانے کدے کول نے. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما. کتے پتر دے منہ کی ترس دائے تو بیٹیاں ہی بیٹیاں چاہ دینا, کتے بیٹی دا چاہ کوئی رکھ دائے تو منڈیاں دی میڑ پا دینا, کتے پت تیاں نالے مال دولت فضل کرم دا نیم ورا دینا, کتے پت نہ تیاں نہ مال دولت ساری عمری ایدہ لگا دینا. دعا کرو جنہاں نو اولاد نہیں اللہ نیک اولاد عطا فرمائے, جنہاں بہنوں کول ویر نہیں اللہ نیک ویر نصیب فرمائے. ایسا بندہ جو بیوی نو اولاد نہ ہون دے مینے دے اندر رب دی عدالت دا مجرم دے, رب دی عدالت دے اندر مجرم بنا کے کھڑا کیتا جائے گا. رب پاک قیامت والے دن ایسے بدبخت نو اپنی جہنم دا بالن بنان گے. اوے اصل دے اندر رب دی قسم معاشرے دا بھی اس معاملے دے اندر بہت زیادہ قصور جے کسے بیچاری نو عورت دے ہاں اولاد نہ ہوئے گھر دے اندر وہ جینا حرام کر دیں جے. ساڈے معاشرے کا بھی بہت زیادہ قصور جے اس معاملے دے اندر. نندا نہیں جان چھڑ دیاں, سس نہیں جیون دین دی, درانیاں جٹھانیاں نے جینا حرام کیتا ہے اس بیچاری دا. یہ نام مسلمانی ہے. بی بی رب دی ذات تو ڈر. جے رب نے تینوں پتر دے دیتے نے, رب نے تینوں دھیاں دیتیاں نے, تیری درانی کول نہیں جٹھانی کول نہیں, تے تیرا کی کمال ہے جے تینوں رب نے دیتے نے. تے گل سمجھ آ رہی ہے نا؟ جے رب نے تینوں دے دیتے نے نا تے بی بی رب دی ذات تو ڈر. کیوں لگیاں دنیا برباد کرن, آخرت اپنی کھوٹی کرن رہی ہیں, انہوں مینے مار مار بیچاری نو جوندی جی نو بیچاری نو تو دا جینا حرام کیتا ہے گھر دے اندر. پتر کوئی نہیں تیرے وال, دھی کوئی نہیں, اولاد کوئی نہیں, تائیں نہیں رب دیندا. استغفر اللہ الیاذ باللہ. بعض کلمات ایٹم بمب دا کم کر دے جے معاشرے دے اندر, بعض زبان دے بول ایٹم بمب بھی انہاں نقصان نہیں کردا. رب دی قسم جن نے اے زبان دے بول برا کم کر دے جے. تیرا کی کمال ہے جے رب نے تینوں دے دیتے نے. جے انہوں بیچاری نے نہیں دیتی رب نے اولاد تے تینوں دے دیتی ہے, تینوں تے رب دا شکر ادا کرنا چاہیے, رب کو ڈرنا چاہیے, وہ دے واسطے دعا کرنی چاہیے. نندا جینا حرام کیتا ہے, سس نے جینا حرام کیتا ہے گھر دے اندر. اس بی بی دی بیچاری زندگی ہے کوئی. ڈر جا رب دے قہر تو, رب دے عذاب تو. ویر دے طلاق اینوں, یہ دل کچھ نہیں ہونا. پتر دے طلاق تیری نمی شادی کر دینے ہیں. بی بی ذرا سوچ, جے تیری دھی ہوئے کسے والے ویائی کسے دے نکاح دے اندر تے او دے اولاد نہ ہوئے تے انہوں کو کہے کہ انہوں طلاق دے, دل کچھ نہیں ہونا, تے سوچ ذرا اپنے تے لا کے کی بیتے گی تیرے تے. جنہوں نکاح کے گھر لے آندے وہ بھی کسے دی دھی ہے, وہ بھی کسے دی بیٹی ہے, وہ بھی کسے دی بہن ہے. گل نکلتی دور نکل گئی. پہلی گل سب تو پہلی بات جو بنیادی طور پہ بیان کی ہے, گھر تو امن کا گہوارہ بنانا چاہتے ہو تو کدے بھی بیوی نو غربت کا تانا دینا, اولاد نہ ہون دا مینا دینا. وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ فَإِنْ كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا. اور تیسرے نمبر دے اتے نان نفقہ تے رہن سہن دا خرچہ, جتی کپڑے دا خرچہ اے میاں دے ذمے نے, خامد دے ذمے نے. اپنی ذمہ داری نو ذمہ داری سمجھ کے نبھائے. کئی درندیاں والی حرکت کرتے ہیں گھر دے اندر, اللہ نہ کرے چاکی بن گئی نا, کدی کوئی بد سلوکی بن گئی. ہر گھر دے اندر چھوٹے موٹے معاملات ہوندے رہندے نے یار.
بیوی کو کوئی تلخ بات منہ نکل گئی، یار وہ بھی انسان ہے، جی تینوں گسا ہوتا ہے وہ اندر رب نے گسا رکھے ہے، جی کدی کوئی جملہ وہ منہ نکل گیا انہیں درندگی کی کیتی ہے، انہیں خرچہ بند کر دیتا ہے، عقل مندی ویکھو خرچہ بند کر دیتا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آدمی دے گناہگار ہون واسطے یہ گل کافی ہے کہ جڑے وہ دے ماتحت نے انہاں دا کھانا روک لوے۔ صحیح مسلم پڑھ کے سنا رہا جی، نبی پاک نے فرمایا آدمی دے گناہگار ہون واسطے اینی گل ہی کافی ہے کہ جڑے وہ دے ماتحت نے انہاں دا کھانا روک لوے، انہاں دا خرچہ روک لوے۔ اور نبی پاک نے سانو ایہی درس دیتا، نبی پاک نے ایہی سانو سبق دیتا ہے کہ اللہ نہ کرے اگر نہ چاہدے ہوئے ہمیں کدی بیوی کو غلطی ہو جائے، نہ چاہدے ہوئے ہمیں اگر اولاد دے کو کوئی قصور ہو جائے، انہاں دا خرچہ بند کرنا۔ نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث سے مات فرمانا ہے، حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت دے راوی نے یہ بھی حدیث صحیح مسلم دے اندر موجود ہے، نبی پاک نے فرمایا جب اللہ پاک کسی نو مال دیندا ہے تے اللہ تعالیٰ چاہتا ہے کہ وہ بندہ اس مال نو اپنے تے خرچ کرے تے سب تو پہلا اپنے گھر والیاں تے خرچ کرے۔ باہر بندا پھرے تے گھر دے بھکھے مردے رہن، یہ نہ سخاوت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جیڑا مسلمان ثواب دی نیت دے نال اپنے گھر والیاں تے خرچ کردا ہے، نبی پاک نے فرمایا اے دا بھی رب صدقے دے برابر اجر و ثواب عطا کر دیتے ہیں۔ بخاری مسلم دی حدیث۔ ثواب سمجھ کے بیوی بچیاں تے جڑا بندہ خرچ کردا ہے اللہ صدقے دے برابر اجر دیندے نے۔ ایک اور حدیث سماعت فرمانا، نبی پاک نے فرمایا اگر کوئی بندہ باہروں کما کے لے آ کے ایک لقمہ بھی اپنی بیوی دے منہ وچ پاندا ہے اللہ اے دا بھی ثواب صدقے دے برابر عطا کر دیندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح مسلم پڑھ کے سنان لگا، نبی پاک نے فرمایا 1 روپیہ 1 دینار تو اپنے غلام نو آزاد کرن تے خرچ کرنا ہے، ایک غلام نو آزاد کرن تے روپیہ خرچ کرنا ہے، ایک رب دے راہ وچ خرچ کرنا ہے، ایک مسکین تے دینار خرچ کرنا ہے، 1 دینار تو اپنے اہل و عیال تے خرچ کرنا ہے۔ انہاں سارے وچوں او روپیہ رب دے ہاں بہتر ہے جڑا تو اپنے اہل و عیال تے خرچ کیتا ہے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے گھر دے اندر نچاکی ہو جائے، بد سلوکی ہو جائے، کدی کوئی جملہ سخت نکل جائے بیوی کولوں، خرچہ بند کرنا، خرچہ بند نہیں کرنا۔ پہلے نمبر دے اوتے جو بات بیان کیتی ہے وہ اے بیان کیتی ہے کہ غربت دے تانے نہیں دینے، دوجے نمبر تے جو بات بیان کیتی اولاد نہ ہون تے مینے نہیں دینے، دوجے نمبر تے جو بات بیان کیتی اگر بیٹیاں رب دے رہا ہے تے بیٹیاں ہون تے مینے نہیں دینے، تانے نہیں دینے۔ اب پچھلے دنوں دے اندر میرے ٹیلی فون آیا، عموماً تساں بھی سنیا پرچی ہوندی سی اکثر جمعے دے اندر کہ جی دعا کرو اللہ مینوں 5 دھیاں دتی نے اللہ پتر دے، دعا کردے ساں، ٹیلی فون آئی گاڑی صاحب تسی دعا کردے سو اللہ نے سانو بیٹا عطا کیتا ہے، دعا کرو اللہ اس پتر نو نیک بنائے، اللہ زندگی والا کرے، اللہ بہنوں دا سہارا بنائے، جنہ اولاد جنہاں نو والدین نو اللہ بیٹیاں دتیاں نے اللہ نیک بیٹے بھی عطا فرمائے، جنہ کو اولاد نہیں اللہ نیک بیٹیاں اور بیٹے رلوی اللہ نہیں پا کے بارش پائے اللہ۔ آئیے غور فرمانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بد زبانی نہیں کرنی۔ چوتھے نمبر تے بد زبانی کرنی، بد زبانی نہیں کرنی۔ بدبخت نے چھوٹی جی گل ہوئی ہے گالاں تے گالاں، بدبخت ایڈا گند بکدا ہے، ایڈا گند بکدا ہے کہ بچے بھی ویکھ کے سمجھدے نے باہر یاراں اندر دوستاں اندر ہسدا کھیڈدا تے گھر جدوں داخل ہوندا ہے انج لگدا ہے بھیڑیا گھر دے اندر داخل ہو گیا، یہ کوئی درندہ گھر دے اندر وڑ گیا ہے، بچے ڈر جاندے، بیوی سہم جاندی، او یار یہ نام مسلمان نہیں ہے، یہ اسلام دعوت دیندا ہے۔ خوش رہو، خوشیاں بنڈو، خوشیاں تقسیم کرو، کسی دی چہرے دی مسکراہٹ چھین لینا کیا یہ نام مسلمان نہیں ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا وَلَا تُقَبِّحْ، بیوی نو تانو تشنیع کرنا، نبی پاک نے تانو تشنیع کرن تو منع فرمایا، بیوی نو بد صورت بھی نہیں کہنا، اتوں تک کہ رومے شکل نو اس طرح دے جملے کہن تو نبی پاک نے منع فرمایا۔ گالیاں دینا، تانے دینا تے دور دی بات ہے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تواڈے وچوں مومن بندہ ہوے جو اپنے واسطے پسند کردا ہے وہی اپنے دوسرے ویر مسلمان واسطے پسند کرے. تے کیا کوئی بندہ چاہتا ہے کہ میری بیٹی دی شادی ہوئے کسی وال, میری بہن دی کسی دے گھر شادی ہوئے تے انہوں گالاں کڈے ساڈا دماد؟ نہیں نہ چاہتا. ہر بندہ چاہتا ہے میری بیٹی اگلے گھر سکھی بسے, ہر بھائی چاہتا ہے میری بہن سکھ نال زندگی بسر کرے. تے نبی پاک دا فرمان ہے جو خود پسند کر دیو اپنے واسطے وہی دوسرے مسلمان واسطے پسند کرو, تا مسلمان ہو, تا مومن ہو. تے گل گل تے طلاق دیاں دھمکیاں دینیاں یہ بھی جائز نکی دی گل ہوئی. میں زندگی نہیں بسر کرنا چاہتا, میں تینوں رکھنا ہی نہیں. نکی دی گل ہوئی ہے, چھوٹی جی گل, اڑک ڈنڈیوں پار, منٹ نہیں لایا, سیکنڈ نہیں لایا, فٹافٹ طلاق طلاق طلاق. اس قدر جذبات. اللہ پاک نے طلاق دا اختیار مرد نو کیوں دیتا ہے, عورت نو کیوں نہیں دیتا؟ یہ کی وجہ ہے اور یار اس واسطے کہ مرد دے اندر عورت دی بنسبت زیادہ حوصلہ رب نے اس واسطے اختیار مرد نو دیتا ہے. تے جے مرد بھی عورتوں تو چار ہاتھ اگے لنگ دے تے پھر اختیار رب نے مرد نو اس واسطے دیتا ہے کہ عورت دی نسبت مرد دے اندر حوصلہ زیادہ ہوتا ہے. طلاق والا اختیار رب نے مرد نو اس واسطے دیتا ہے. تے گل بعد وچ ہوئی ہے طلاق. پہلا طلاق دیاں دھمکیاں پہلا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد آخری بات تے میرا سلام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایما امرأۃ سألت زوجها طلاقا فی غیر بأس فحرام علیہا رائحۃ الجنہ. نبی پاک علیہ السلام نے فرمایا, سنن نبی داؤد دی حدیث ہے, نبی پاک نے فرمایا جیڑی بی بی بغیر کسی وجہ دے اپنے خامد دے کولوں طلاق دا سوال کر دیے تے خامد نو پریشان کر دیے, نبی پاک نے فرمایا ایسی بی بی جنت دے درکنار بدبخت بی بی جنت دی خوشبو بھی نہیں پائے گی. اس حدیث دی تشریح اور توضیح دے اندر شارحین نے لکھا ہے کہ حقوق دے اندر مرد اور عورت یکساں نے طلاق دے حقوق دے اندر. جی اگر بغیر کسی وجہ دے بیوی اپنے خامد دے کولوں سوال کر دیے طلاق دا تے او جنت دی خوشبو بھی نہیں پائے گی. تے اس حدیث دی شرح دے اندر محدثین نے لکھیا ہے کہ جیڑا بندہ بغیر کسی وجہ دے بیوی نو طلاق دے گا ایسا بدبخت بھی جنت دی خوشبو نہیں پائے گا. گل گل تے تانے, نکی نکی گل تو فٹافٹ جذباتی ہو کے طلاق طلاق طلاق. بعد میں پھر مولوی صاحب کو قاری صاحب کو مسئلہ پوچھن ٹر پیندے نے جی غصے اندر آ کے طلاق دے دیتی ہے, کی حل ہے؟ وہ یار طلاق دے ہوندی غصے وچ. کبھی کسی نے سنیا ہے کہ بیگم آج تو کپڑے بڑے سونے پریس کیتے نے, جا خوشی اندر تینوں طلاق ہے, انج ہویا کدی؟ طلاق ہوندی غصے اندر ہے. وہ یار رب نے جے تینوں اختیار دیتا ہے تو اسے واسطے دیتا ہے. تیرے اندر رب نے عورت دی نسبت حوصلہ زیادہ رکھے ہے, حوصلے تو کم لے, یہ نام مردانگی ہے کہ گل بعد ہوئے تے طلاق پہلا. وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ فَإِنْ كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا. بہت زیادہ باتیں اس حوالے دے نال وقت دی قلت دے پیش نظر رہ گئی ہیں. انشاءاللہ پھر کبھی اللہ دی توفیق نال بیان ہون گیاں. اللہ کو دعا ہے جو سنیا سنایا ہے اللہ دے تے عمل کر کے ساڈے گھراں نوں امن دا اللہ گہوارہ بنا. اللہ میاں بیوی دے اندر سلوک پیدا فرما. اللہ سانو سارے نوں کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.